ہاں جی۔ آ دے دیو، اوداں ای سوٹا لوائیں ذرا۔ لو جی داؤد صاحب، گل ایہہ آ وی اج گل کردے آں آئسولیشن دے حوالے نال۔ ایہہ آئسولیشن جیہڑا وی اسیں نا اک دوسرے دے قریب رہ کے تے اک دوسرے توں دور کنے آں۔ ویسے کوشش کرو، اگر کول ہو جاواں تاں چلو ذرا سوہنی فوٹو آ جو۔ بئی آہ جیہڑے گھر دے وچ اج شادی دا پروگرام آ نا، ایہہ حیران ای ہونا تسیں سڑ کے وی اسیں اک پنڈ چ رہنے آں تے میرے نانکیاں دا گھر آ، نمبردار سی آلووال دے پچھے ہندوستان چ۔ تاں 4 دن پہلاں اک پنڈ چ رہندیاں ہویاں مینوں فون تے اطلاع دتی وی آپاں برات نال چلنا وا پرسوں نوں۔ اچھا۔ ایہہ حال ہو گیا پنڈاں چ۔ تے شہراں the life they وچ جدوں اسیں سندے سی وی اک گھر چ رہندے ہوئے لوک اک دوسرے نالوں دور آ، تاں میں سوچنا، یار، اک گھر چ رہندے کیویں دور آ؟ ہن اسیں اک پنڈ دے وچ رہندے آں، اک دوسرے توں دور ہو گئے آں۔ کنی آئسولیشن آ، وی یعنی رابطے اک پنڈ دے وچ اینے گھٹ گئے۔ تاں جتھے تک ویاہ دا تعلق آ، ہن تاں داؤد صاحب آہ جھٹ منگنی پٹک ویاہ والی گل آ جی، وی انج منگنی ہوئی تاں انج ویاہ ہویا۔ آہ پہلاں پہلاں جدوں اسیں چھوٹے ہوندے سی نا جی، تاں اوہ کوئی مہینہ پہلے پنڈ دے وچ کسے گھر ویاہ ہونا تاں ساریاں مائیاں نے اکٹھیاں ہو کے گیت گاؤن لگ پینے، ہیں جی۔ ہجے مہینہ رہندا ہوندا سی پہلاں ای، اوہ میرے ہجے نا ذہن دی میموری چ ہے بئی اودھروں کوئی مائیاں موئیاں لگ رہیا تے ایدھر اودھر کر رہیا۔ دن ہجے کافی رہندے، لیکن پہلاں ای وی توں ٹر وے ٹر، تینوں ہوندا کبیلا، تیرا ٹرنے دا ویلا، وغیرہ وغیرہ، ہور وی کافی یاد سی۔ اوہ جدوں اکٹھیاں ہوندیاں سی نا مائیاں رات نوں، تاں جیہڑے سر دے گھر آ، اوہ پتاسے دیندے سیگے۔ اوہ نال اسیں جواک سی، اسیں وی چودھری صاحب چلے جانا وی چلو ہور کجھ نہیں تاں اوتھوں پتاسے پتوسے لبھن گے۔ جیہڑے ذرا ساڈے ورگے درمیانے گھر آ، لئی لمبڑدار، اوہ شکر دی مٹھ مٹھ دے دیندے سی۔ ہن نہ تاں کوئی سددا وی آ جاؤ ساڈے گیت گا لو۔ ہن تاں ایس پاسیوں پنڈ دیوں آتش بازی چھٹدی اے تاں ساڈے گھر پتہ لگدا وی فلانے گھرے ویاہ۔ پتہ کرو وی کیہدا؟ آکھے جی بائی تینوں نہیں پتہ؟ اوہ میں آکھے نائی دے منڈے دا ویاہ جی۔ ہیں، اک پنڈ چ۔ تے ایہہ اینا کو چودھری صاحب پنڈ سی۔ 40 سال پہلے ایتھے رات نوں اسیں کھیلن نکلنا تاں لکن نوں تھاں نہیں سی لبھدی۔ تے ہن ایہہ ودھدا ودھدا 4 وجے تک چلا گیا۔ تے تقریباً بس ایہہ سمجھ لو وی کالا 75 بن گیا۔ بڑا پنڈ آ فیصل آباد چ گجراں دا۔ تے اوہ ویاہ تے ہن آئے آں تاں مہمان جیہڑے اوہ منجے بسترے اکٹھے کرن والا رواج وی محدود جیہا کم آ۔ ہر بندے دے کار رکھی آ، اوہ سویر نوں آؤندا تے شام نوں کہندا وی میں ای پاکستان چلاؤنا وا، مینوں تاں جلدی جلدی چھٹی دیو، میں تاں جانا۔ ایہناں دی مہربانی وی اج ایہناں نے نیزہ نوزہ نہیں لیا، روٹی کھلائی آ تاں اللہ دی سپرد۔ ویسے وی ماشاءاللہ جدوں اسیں چھوٹے سی تاں ایہہ پہلا گھر سی پنڈ دے وچوں جنہاں نے لڈو جلیبیاں کھلائیاں سی ویاہ تے۔ آہ بابو دے ابے دے ویاہ تے۔ ہاں، تے آہ جیہڑا لاڑا، اوہ مہندی موہندی تاں ہجے لگی نہیں مہندی۔ اوہ مہندیاں دا تاں رواج ختم ہو گیا، اوہ تیل مائیے والی گل وی گئی۔ ایہہ ہن ڈائریکٹ لاڑا ای سمجھ لو تسیں۔ ایہدے ابے دا سیگا میں سمالا۔ تاں ایمانداری دی گل آ داؤد صاحب، وی کل پرسوں دی گل لگدی آ۔ ہن اسیں سمالے جیہڑے آ، اوہ دوتیاں پوتیاں والے ہوئے آ۔ تے ماشاءاللہ ہن اک رہندا وا تے خوشی ہوندی آ دیکھ کے سن کے۔ تے منڈے جیہڑے آ، اوہ آبادی اینی ودھ رہی آ وی کسے نوں بائی پچھیے نا بئی، کدے کدے پچھ لئی دا۔ پہلاں تاں ایہہ سی بئی بچیاں دے چہرے دیکھ کے پتہ لگ جاندا سی بئی آہ منڈا جیہڑا ایہہ لوڈو والیاں چوں لگدا، آہ منڈا کیمکیاں چوں لگدا، آہ منڈا جیہڑا ایہہ جوڑے کیاں چوں لگدا۔ پہلاں پہلاں پتہ لگ جاندا سی۔ ہن جد دی کراس بریڈ آئی آ نا، کراس پین لگے آ، شادیاں باہر ہون لگیاں، اودوں دا ایہہ کم تاں ہو گیا ختم۔ ہن تاں ڈائریکٹ ای پچھنا پیندا، اوہ کیہدا پت آ؟ اوہ چنگا بھلا نوجوان منڈا، پرسوں ترسوں میں پچھیا، میں کہیا، اوئے آہ کیہدا؟ اکھے جی کالو دا فقیریے دا، فیروزپوریے دا فقیریے دا پت آ۔ اللہ اکبر، دیکھ کے حیرانگی ہوندی اے۔ تاں جیہڑے نویں آ، ساڈا تایا تلا کہندا وی جیہڑے آپریشن والے آ نا، جیہڑے آپریشن نال جمے آ، ایہہ تاں اکھے الو دے پٹھے ہے ای نہیں جمے۔ ایہناں نوں تاں جے ترے جاندے نوں آواز دے کے پچھو نا کیہدا پت آ، تاں کہندا وی جیہدا مرضی ہوواں، توں کی لینا؟ عام رواج چل پیا۔ تے پہلے پہلے ایہہ سی وی خاندان سی، آپس وچ شادیاں شودیاں کردے سی، آلو والیے تاں اجے وی کردے ماشاءاللہ۔ باقی آہ جیہڑا جدوں دا کراس شروع ہویا نا جی، اودوں دا تاں پتہ ای نہیں لگدا وی جواک کی آ تاں کدھروں تاں کون۔ تاں نانکے جیہڑے آ سارے ماشاءاللہ نانکے ای بیٹھے آ۔ تے اک ہور ہوا چل گئی وی ویاہ ہووے، شادی ہووے جی، نانکیاں دا بارا پہرا، گھگری دے ساک دی پچھ دس۔ میں اک ویاہ تے گیا، اوہناں نے تعارف کرایا، منڈے بیٹھے سی، اکھے جی آہ لاڑے دا ماشاءاللہ مسیر آ جی، ایہہ ٹوبھے پولیس ہوندا آ، فلانا جی، ایہہ اوہدے فلانے دا پت آ، مامے دا پت آ جی۔ آہ جی اکھے اوہ جیہڑی سالی اوہناں دی، اوہدا جوائی آ فلانا۔ میرے ذہن چ آوے، میں کہیا نہ، میں کہیا مینوں ڈھاہ نہ لین وی ایہناں کڑی جاویاں دا دادکا کوئی نہیں ہیگا، کوئی تایا، کوئی چاچا، نٹھے گئے ٹال، گل ای کوئی نہیں، سارا اوہی۔ تے رجحان ای ایسا ہو گیا ہن۔ تاں منڈے ہن بس کی کریے، جنی نوجوان نسل اے نا بائی، بھورا بھورا جواک، آبادی ایس سپیڈ نال ودھ رہی آ وی گھٹدی ہوئی زمین نے تے ودھدی ہوئی اولاد نے، آبادی نے۔ پھلاں ورگے جواک اینے اینے بیکریاں تے بھجے جاندے آ، کوئی ملاں چ بھجا جاندا۔ اوہ جوان ہو کے پنڈ وڑدے آ، سانوں پتہ نہیں لگدا وی جواک کیہدا۔ ٹھیک آ، ہجے اینا اللہ دا شکر آ وی آہ غلیچیاں والی لعنت ساڈے پنڈ نہیں آئی، تے نہ اللہ دے حکم نال وڑن دینی آ، ایہہ وی نہیں وڑن دینی جی۔ ہاں، نہیں تاں ہن نوں آہ چنگیاں بھلیاں کڑیاں دے رنگ ایہو جیہے ہو جاندے جیویں جرکان والیاں ہوندیاں۔ صبح توں بیٹھنا جی، شام تک دھاگا کٹی جانا، پائی جانا، کٹی جانا، پائی جانا، لبھد کوئی نہیں۔ تے فزیکل گروتھ ڈسٹرب ہوئی۔ ہیں جی؟ فزیکل گروتھ ساڈے پنجی چ ہیگی۔ ہاں، فزیکل گروتھ جیہڑی آ اوہ ڈسٹرب ہوندی آ ایہدے نال۔ تے شادیاں شودیاں والے معاملے جیہڑے آ اوہ تاں ہن تقریباً مکدے جاندے آ۔ شادی ہال دے وچ ہوندا پہلاں جیہڑا سی وی منجے بسترے اکٹھے کر لو جی، اج جی مائیاں، اوہ جی فیر کھارا جی، ٹھوٹھیاں بھن، نائی دا نہلاؤنا تے مشک دے نال پانی پاؤنا، کھاریوں لاہنا، اوہ ساریاں ٹریڈیشن جیہڑیاں مک گئیاں۔ ہن تے انتہائی ماڈرن آ۔ تے ایہناں دی مہربانی آ بھراواں دی وی ایہناں نے ویاہ تے سد لیا۔ ہے جی، بھاویں 3 دن پہلاں ای دسیا، بہت شکریہ۔ اوکے جی بھائی جی، اللہ حافظ، مہربانیاں، فیر ملاقات ہوؤ لائیو وچ۔ شکر کریا کر، تینوں 2-3 دن پہلے دسیا۔ اچھا، وی چڑھن لگیاں نے نہیں دسیا۔